بسم اللہ جی سنگیو، بھراؤ، بیلیو، مترو تے سجنو، کی حال ہے تہاڈے سب دا؟ اج فیر نویں ویڈیو لے کے حاضر ہاں اور میں اس وقت موجود ہاں شہر گجرات دے وچ تے جگہ ہے شاہین چوک گجرات بائی پاس۔ سجے ہتھ لاہور، کھبے ہتھ راولپنڈی تے سامنے شہر گجرات واقع ہے۔ تے گل اک تہانوں ہور وی سنانی ہے، مارکیٹ دے وچ اک نواں فراڈ آیا ہے۔ لوکی 50,000، لکھ، 2 لکھ تک اس فراڈ دے وچ اپنا ضائع کر بیٹھے نیں۔ میری گل دھیان نال سنیو تاکہ تسی اس فراڈ توں بچ سکو۔ تے میں جس روڈ تے موجود ہاں، ایہنوں سرگودھا روڈ آکھدے نیں۔ تہانوں اج شاہین چوک توں لے کے تے GTS چوک تک میں سیر کرواواں دا تے نال نال نویں فراڈ دے بارے وی تہانوں دساں دا تاکہ تہاڈے وی پیسے بچ سکن۔ اج کل جناب فراڈ انج انج دے چلے نیں کہ بچنا مشکل ہو گیا۔ بھاویں کوئی سیانا بندہ ہے تے بھاویں پڑھیا لکھیا بندہ ہے، اوہ ایہناں فراڈاں دا شکار ہو رہیا ہے۔ تے ایہہ فراڈ سارے ہی تقریباً موبائلاں تے، جیہڑا موبائلاں دے نال ایہہ فراڈ ہو رہے نیں، موبائلاں دے اُتے بندے پھس رہے نیں۔ چوکھا پڑھیا لکھیا بندہ وی پھسدا پیا تے گھٹ پڑھیا لکھیا بندہ وی پھسدا پیا۔ بھولے ان بھولے سارے بندے ایہناں فراڈاں دے وچ پھسدے نیں پئے۔ میں اپنی دکان تے لکھاں دے حساب تے پیسے بندیاں نوں روڑھدیاں ویکھیا ہے، جیہڑے ایہناں فراڈاں دے وچ پھسے نیں۔ تے میں تہانوں اک نویں فراڈ دا اج دسنا، تے میرے نال رہو۔ میں جناب دکان تے بیٹھیا، اک بی بی میرے کولے آئی ہے، نال اوہدے کولے بچی ہے۔ فون اوہنے کن نال لایا، 50,000 ہتھ دے وچ پھڑیا۔ میرے کولے آ کے آکھدی ہے، "مولوی جی، ایہہ 50,000 روپیہ ہے تے ایہہ میں بھیجنا وے، تے فون تے گل کرو۔" میں آکھیا، "ٹھیک ہے جی، میری گل کراؤ۔" میں گل کیتی، بندہ اگے بولیا، اوہنے آکھیا، "جی، جاز کیش 50,000 روپیہ کر دیو تے ایس ناں تے اکاؤنٹ بنیا تے جلدی جلدی مینوں پیسے سینڈ کرو۔" میں کہیا، "ٹھیک ہے جی، جلدی جلدی پیسے سینڈ کرنا۔" میں اک دو ہور گل کیتی تے اوہ بندہ آکھے، "نہیں نہیں جی، جلدی جلدی کرو۔" مینوں دال وچ کجھ کالا لگا۔ میں آکھیا، "جی، گڑبڑ ہے کجھ۔" بی بی نوں میں بٹھایا، میں آکھیا، "بیٹھو صرف 2 منٹ تے مینوں دسو ماجرا کی۔" اوہنے آکھیا، "ماجرے نوں چھڈو تسی، بندہ بڑی جلدی دے وچ ہے تے پیسے بھیجو، اگلی گل بعد دی ہے، فیر تہانوں گل سنانی ہے، گل کی ہے، جلدی جلدی پیسے بھیجو۔" تے میں آکھیا، "ٹھیک ہے جی۔" میں پیسے پوسے کوئی نہ بھیجے۔ میں اوہناں نوں آکھیا، "ٹھیک ہے جی، پیسے میں بھیج دتے نیں تے تسی بیٹھو، گل کی؟" اوہنے آکھیا، "گل کی ہونی ہے؟ میری گلی دے وچ چوتھا گھر ہے فیصل ہوراں دا، تے میری سہیلی دا پتر ہے فیصل، اٹلی توں واپس آیا ہے تے ہن فیصل آباد گیا، 2-3 دن ہو گئے نیں اپنی بھین دے کولے۔ اوتھے کدھرے بازار گئے نیں تے برتن لے بیٹھے نیں، 40-45 ہزار روپیہ لگ گیا تے اوہ بٹوا ہی گھر بھل گئے نیں۔ تے ہن مینوں اوہنے فون کیتا کہ خالہ جی، میں فیصل بولنا پیا تے انج انج برتن لئے نیں تے پیسے جیہڑا بٹوا گھر رہ گیا، تے تسی مینوں 50,000 روپیہ بھیجو، میں پھس گیا، جے نہ جے بھیجے تے بڑی میری بے عزتی ہے، تے میں گھر آندے ہی تہانوں پیسے دے دینا، تے جلدی جلدی نال مینوں پیسے سینڈ کرو۔" اوہ بی بی جناب ایسے کشمکش دے وچ میری دکان تے آ گئی تے میں اوہنوں آکھیا بھئی تہانوں ایہہ پکی گل ہے کہ اوہی فیصل ہے جیہنے تہانوں فون کر کے آکھیا کہ مینوں پیسے چاہیدے؟ اوہنے آکھیا، "اوہی فیصل ہے، کل پرسوں اٹلیوں آیا ہے تے ہن فیصل آباد اپنی بھین دے کولے گیا۔" میں آکھیا، "تہانوں دس کے گیا اپنی بھین کولے؟" اوہنے آکھیا، "نہیں، مینوں دس کے تے نہیں گیا۔" تے اوہ میں اوہنوں آکھیا، "بھئی اک مہربانی کرو، تسی اک واری فیصل دے گھروں تے پتہ کر لو کہ فیصل گھر ہے یا واقعی اوتھے گیا ہے۔" اوہ بی بی جناب گئی، میرے اصرار کرن تے اوہ بی بی گئی، اوہنے ویکھیا تے فیصل جناب اگے پوڑیاں تے بیٹھیا تے فون پیا سنے کسے دا۔ بی بی چپ کر کے میرے کولے آ گئی، اوہنے آکھیا، "فیصل تے پوڑیاں تے بیٹھیا تے پیسیاں دا کی کیتا جے؟" میں آکھیا، "پیسے میں کوئی نہیں بھیجے، اگے وی میرے کول کئی فیصل آندے نیں تہاڈے نال دے، تے پیسے میں تہاڈے بچا دتے نیں، تے تسی ہن انج کرنا، 1000 روپیہ کسے غریب نوں یا فیر مسجد نوں صدقہ، کسے غریب نوں صدقہ دینا یا فیر مسجد نوں 1000 روپیہ دے دینا، تہاڈا 50,000 روپیہ بچ گیا۔" ایڈی جلدی نہیں کریدی۔ تے میں تہانوں دسنا ایہہ سی کہ فراڈ ایہہ کنج ہوندا ہے۔ فراڈ اس طرح ہوندا ہے کہ لوکی تہاڈے فون تے فون کردے نیں تے فون کر کے آکھدے نیں، "جی پچھانیا جے؟ جے تے تسی پچھان لوو تے تسی پھس جاؤ تے نہ پچھانو تے فیر اگلا تہاڈا فون کٹ جائے دا۔" جے تسی آکھو نا، "اچھا، اچھا، اچھا، اصغر ہے چاچے دا پتر ہے جیہڑا۔" اوہنے آکھیا، "جی میں اصغر ہاں۔" اوہنے فیر اگیاں لمیاں چھیڑ لینیاں۔ فیر اوہنے آکھنا، "جی اچھا، میں فلانی تھائیں پھسیا تے مینوں پیسے بھیجو تے ہور کی حال ہے گھر دیاں دا، فلان ڈھینگ۔" اوہنے تہانوں ساہ چاڑھی رکھنا ہے، اوہنے اصغر نوں فون نہیں کرن دینا، اوہنے اپنا ہی فون تہانوں دبائی رکھنا ہے۔ تے ایہہ دھیان رکھیو، فون کوئی کرے وی تے اوہنوں ایہہ نہیں آکھنا میں پچھان لیا تہانوں۔ ایہہ بڑا وڈا فراڈ چلیا جے تے اس توں بچ جائیو۔ لوکی 50,000 کی تے لکھاں روپے اس طرح دھوکھے دے نال جناب، اک رشتے دار اک دھوکھا کر کے تے اوہ تہاڈے کول لے جاندا، تہاڈا کوئی رشتے دار نہیں ہوندا، صرف اک فون کر کے تے تہاڈے کولوں پیسے بٹور لیندا ہے۔ مارکیٹ دے وچ نویں نویں فراڈ نیں، دھیان کریا کرو۔ تے اوہ بندہ جیہڑا انج دا تہانوں فون کردا ہے نا، اوہ تہانوں بار بار فون ہی کردا رہوے دا کہ تاکہ تسی اصلی بندے نوں فون کر ہی نہ سکو، تسی کنفرم ہی نہ کر سکو کہ اوہ بندہ اوہی ہے جیہڑا تہانوں فون کر رہیا ہے، تہاڈا رشتے دار ہی ہے یا کوئی نواں بندہ ہے۔ اوہ بار بار تہانوں ہی فون کردا رہوے دا، تہانوں موقع ہی نہیں دین لگا۔ تے انج دے فراڈ دا وی دھیان رکھیا کرو۔ تے میں ہن آ گیا تقریباً GTS چوک میرے سامنے وے، تے ایہہ سامنے تسی مارکیٹاں ویکھ رہے او۔ ایتھے زونگ دا دفتر اے۔ جیہڑے بندے آکھدے نیں سماں بند کرانیاں نیں، اوہ سٹاف گلہ پل پار کر کے تے سجے ہتھ ویکھو مٹھو جوس کارنر جناب، بہترین گجرات دا جوس بناندا اے۔ تے سامنے GTS چوک اے۔ ویڈیو چنگی لگی تے یاد کرنا اے سوہنے رب دے حوالے۔